راضی گفتگو دے دوران چلو میں سارے کرنا تسی آدھے بیٹھے ہو تسی اتھے اندر بے کے سون لگا ہے جڑے پیچھے کوئی سو گئے تو کوئی پتہ نہیں کی کرتے بیٹھے انہوں نے تھوڑا جگہ ہو ہاتھ بلند کر گیا کوئی یا رسول اللہ ادھر بلند یا رسول اللہ لمبی چوڑی گل نہیں والد صاحب گل کر دے سی کیونکہ جڑے والد صاحب نسبت بیت دی محبت عقیدت رکھنے لے لوگ انہوں نے گل پسند کر دیں میں تو بالکل بیکار جی بندہ لیکن انہوں نے نسبت آ جاندی ہے لوگوں نے گل یاد آ جاندی ہے میاں محمد بخش سرکار ایک بڑھڑی اماں کسے محفل دے اندر حضور نبی رحمت دنا بار بار آیا کہ محمد محمد اس پکایا تو محمد محمد اس یاد کیتا تو اس کسی میں جلدی جلدی کسی بندے کو سوال کیتا بھئی محمد دا پتہ تا دے میں انہوں سمجھ رہی ہو سبحان اللہ محمد دا پتہ تا دے میں اس بندے آگے بھئی اماں میاں محمد بار سرکار دا پتہ پوچھ دیو سی اس آگے بھئی جہلم چلی جا انہوں محمد مل جا سی وہ بڑے سفران گئی میاں محمد بخش سرکار کو پہنچی نہ پوچھ دی جب میاں محمد بخش سرکار نال سامنا ہویا تو کہ محمد تم ہے سمجھ رہی ہو سبحان اللہ میاں محمد بخش سرکار جو لوگی گل سنی نا آپ دے ہوتے وقت کی کیفیت تاری ہوگی بے ہوش ہو گئے کہ میں نے اس محمد نگر لائی کھڑی ہے جس دے درد میں گدا جس دے درد میں نوکر جس ٹائم ہوش آیا نا بل اپنے انداز نال اماں نو جواب دیتا اماں میں کون آتا جڑے محمد دے پتے کچھ دی ودی وہ محمد کون ہے یا فرمایا اماں اے محمد ٹھگ محمد تے اے محمد چورے جس دا دنیا کلمہ پڑھ دی اماں او محمد ہو رے اے محمد ٹھگ محمد تے اے محمد چورے جس دا دنیا کلمہ پڑھ دی اماں او محمد ہو رے کچ بھی منکا لال بھی منکا تے ایکو رنگ دوہاں دا ترسی کول سراپ محمد وچ پینڈا سے محمد اے محمد رس محمد حضور دنال عدب کرو حضور دنال محبت کرو اپنی اولاد دے دل دے اندر حضور دی محبت پاؤ واللہ محبت مصطفیٰ دے موت آ گئی بندہ قبر دے اندر بعد جویسی حضور دا دیدار پہلے نصیب تھی گفتگو دے دوران کسی دی دل آزاری ہوئی ہوئے کوئی گل اوکھی لگ گئی ہوئے کسی گل کے غصہ آیا ہوئے سیدہ ہاتھ جوڑ کے معافی منگنا خدا واسطے معاف کر سو اللہ دی پاک کچہری پاک بارگاہ دی اندر کوئی جملہ نہ زیبہ چرا گیا ہوئے خالق کائنات تمامی لوگوں نے گواہ بنا کے سچے دل نال توبہ کرنا میری توبہ قبول و منظور فرمے سو میرے لئے ساتھی رفیق سفر صرف دو شعر ناب دے پڑھ سی سید دا خادم تے نوکر سمجھ کے تمامی احباب دل کھول کے خدمت چکر سو اللہ تو انہوں جزائے خیر دے سے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ سوہنا مدینے والا دکھیاں مدینے والا دکھیاں دیا سرائے سوہنے نام سوہنا ہر مرض دی دوائے سوہنا مدینے والا دکھیاں دیا سرائے ذکر کر کے دل اپنا شاد کر لے ذکر رسول کر کے دل اپنا شاد کر
میں نبی دا صدقہ کل جان ہر بلائے سوہنا مدینے والا دکھیاں دا آسرا سوہنے دا نام سوہنا ہر مر